فکر آخرت کے حوالے سے آخر میں بیان کیا کہ نہیں رہنا یار پیارے آنے، نہیں رہنا یار پیارے آنے، اتھے ٹہ جانا محل چبارے آنے، اتھے رونا پوے شہزادے آنو، اتھے مندہ حال وزیر آندہ، اتھے تیران دے چالے نہیں چل دے جتے تیر وجن تقدیر آندہ۔ جناب قاری عبدالحفیظ صاحب مرحبا کہ ماں دی عظمت دے حوالے نال قاری عبدالرؤف ربانی صاحب کہ جس گھر وچ ماں نہیں ہوندی، جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے چ چھاں نہیں ہوندی، جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے چ چھاں نہیں ہوندی، جس گھر وچ ماں نہیں ہوندی اس ویڑے چ چھاں نہیں ہوندی۔ جے پتر جان بھی منگن تے ماما کولوں نہ نہیں ہوندی، جے ماں والوں ہاں نہ ہووے تے رب والوں بھی ہاں نہیں ہوندی۔ کیتی جوندے آ خدمت نہ ماپے آندی، کیتی جوندے آ خدمت نہ ماپے آندی، مویاں ڈھونگ رچان دا کی فائدہ، پہلے کول بے کے دکھڑا پھولے یا نہیں، پہلے کول بے کے دکھڑا پھولے یا نہیں، پچھوں رون کرلان دا کی فائدہ، ساں ہوندے یا پکھ نہ پیاس پوچھی، ساں ہوندے یا پکھ نہ پیاس پوچھی، پچھوں دیگاں چڑھان دا کی فائدہ، جیندے ماپے نہ گہرا زی، جیندے ماپے نہ گہرا زی، انہوں مکے وال جان دا کی فائدہ، انہوں مکے وال جان دا کی فائدہ۔ آج کی یہ پروکار محفل جناب حاجی عبداللطیف صاحب، جناب محترم مشتاق صاحب، جناب طاہر محمود صاحب، جناب قاری عبداللہ صاحب اور ان کی محنت اور کاوش سے یہ سجائی گئی۔ اللہ تعالیٰ تمام احباب کی محنت کاوش قبول فرمائے۔ اب میں خطاب کے لیے دعوت سخن دیتا ہوں۔ اہل علاقہ کا شوق، اہل دل کا سوز، موتیوں جیسی آواز، ان سے قبل ایک زندہ دلی کا ثبوت دیتے ہوئے نعرے کا جواب کہ نعرے تکبیر، اللہ کا نام بلند کرنے، نعرے تکبیر، اللہ کا نام اچھا بلند آواز نہ، نعرے تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان قرآن، عظمت قرآن۔ تشریفاتے ہیں آواز بلبل قاری قرآن جناب قاری محمد خالد مجاہد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ العلی الکبیر المتعال، والصلاة والسلام على صاحب الشرف والكمال، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أرسله الله بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا، اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون وقال الله تبارك وتعالى وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ قال النبي صلى الله تعالى عليه وسلم من شغله القرآن عن ذكري ومسألتي آتيته أفضل ما أوتي السائلين وقال صلى الله عليه وسلم اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه أو كما قال صلى الله تعالى عليه وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات میری اسلامی روحانی ماؤں اور بہنوں علاقہ بھر دے علماء کرام ذوی الاحتشام
اس مسجد دی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی سبھی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے۔ ساڈا مل بیٹھنا، حاضر ہونا، سننا سنانا، محبت و عقیدت دا اظہار کرنا، قرآن و حدیث دا پرچار کرنا، اپنے آپ نو اور اپنے احباب نو نیکی واسطے تیار کرنا، اللہ پاک ذریعہ نجات بنائے، توشہ آخرت بنائے، بخشش دا سبب بنائے۔ جنہ ویران نے، دوستان نے، احباب نے آج دے اس خوبصورت پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے، مسجد خطیب محترم مولانا قاری محمد عبداللہ صاحب، بھائی عبداللطیف صاحب، میاں مشتاق صاحب، بھائی فیصل مشتاق اور دیگر احباب، اللہ تعالی سب نو ڈھیروں برکتاں عطا فرمائے۔ مولانا محمد امین ثاقب صاحب اور مولانا عبدالرؤف ربانی صاحب انشاءاللہ الحمدللہ اپنے اپنے وقت اندر خوبصورت خطابات فرما چکے نے۔ میں اپنے ذمے لگائے گئے عنوان دے مطابق انشاءاللہ لب کشائی کراں گا۔ اللہ تعالیٰ ساڈا سننا سنانا ذریعہ نجات بنائے، کہہ دیو۔ بچے نے، حمزہ نے ماشاءاللہ قرآن یاد کیتا ہے، حفظ کیتا ہے۔ بھائی میاں مشتاق دے بیٹے حمزہ نو اللہ تعالیٰ یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ اپنے والدین دا، امی ابو دا صدقہ جاریہ بنائے، بلکہ جنہ پینا پائیاں نے شفقت نال پڑھایا ہے اللہ انہاں دا بھی صدقہ جاریہ بنائے، جس استاد نے پڑھائے اللہ اس استاد دا بھی صدقہ جاریہ بنائے۔ نبی کریم علیہ السلام نے ایک دن صحابہ نو فرمایا، اے میرے صحابہ، اگر تواڈے چو کوئی بندہ صبح سویرے باہر جائے بغیر ظلم زیادتی کیتے، بغیر ڈاکہ مارے، بغیر چوری کیتے، اپنے وقت دیاں مہنگیاں ترین سواریاں، 2 سواریاں لے کے گھر آ جائے، اس بندے دے بارے تہاڈا کی خیال ہے؟ سارے کہنے لگے یا رسول اللہ، تے بندہ ہی بڑا لکی ہے، نصیباں والا ہے، مقدراں والا ہے، نہ ڈاکہ، نہ چوری، نہ ظلم، نہ زیادتی، نہ قطع رحمی، نہ قیمت نہ پائی پیسہ تاریا، مہنگیاں سواریاں لے کے گھر آ گیا، تے بندہ ہی بڑا نصیب والا ہے۔ آپ نے فرمایا اتنا او نصیب والا نہیں جنوں سویرے 2 لینڈ کروزراں ملیاں، جنہ اے نصیب والا ہے جنوں سویرے قرآن دیاں 2 آیتاں دی تلاوت نصیب ہو گئی۔ اللہ سانو روزانہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ اسی دعا کرنے بھی ہیں، سننے بھی ہیں، اور جملے سن کے، حدیثہ سن کے سبحان اللہ بھی کہنے ہیں، لیکن پرنالا نہیں بدل دے، پرنالا اتھے ہی رہندا ہے۔ ویرو پڑھیا کرو، اس زمانے میں یاد کرو، اے سفید داڑیاں والے بابے بیٹھے نے، انہوں نے پوچھو آج تو 30-35 سال پہلے ایک بابا کماندہ سی، سارا ٹبر کھاندا سی، کدے کوئی نعمت مکی نہیں سی، کدے آٹا نہیں سی مکیا، کدے مٹھا نہیں سی مکیا، کدے کیوں نہیں سی مکیا۔ ہن چھوٹے تو لے کے وڈے تک سارا ٹبر کمانتے لگے، ڈاکٹران دی فیسیں نہیں پوری ہوندی ہیں، ہر بندے دی الگ الگ بیماریاں دی پھیل بنی ہے۔ حضرات آج بھی قرآن اندر روحانیت موجود ہے، آج بھی قرآن اندر برکات موجود نے، آج بھی جتھے قرآن پڑھیا جائے اوتے رحمت آندی ہے۔ اللہ اکبر۔ مالک کائنات نے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔
मालिक कायनात ने फरमाया असा कुरान अंदर जो कुछ भी नाजिल फरमाया, असा कुरान पाक अंदर जो भी सूरत नाजिल फरमाई, जो भी रुकू नाजिल फरमाया, ऐत नाजिल फरमाई, सारे दा सारा कुरान मोमिना वास्ते रहमत बन के आया, शिफा बन के आया। अल्लाह अल्लाह नबी करीम दे सहाबा दा काफिला सफर तो आया। तवज्जो फरमाना जरा, तवज्जो फरमाना जरा। नबी पाक दे सहाबा दा काफिला सफर तो आया है। अल्लाह अल्लाह नबी पाक दे सहाबा ने रुदा दे सफर सुनाई ना। एक नबी पाक दा सहाबी खड़ा है, कहंदा सोहणिया मैं अपने इमाम दे बारे शिकायत करनी चाहना, जिहड़ा साडा तुसा इमाम मुकर्रर कीता है ना, रास्ते अंदर नमाज़ां पढ़ाण वाला इमाम, मैं अपने इमाम दा शिकवा करना चाहना। बोल की कहना चाहना है? आका जी जदों नमाज पढ़ांदा सी ना, अल्लाह अल्लाह जहरी सूरतां जहरी रखन नमाज अंदर जदों लंबी सूरत पढ़ लैंदा, लंबी सूरत पढ़न तो बाद पढ़दा कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। आका जी जदों लंबी सूरत पढ़ लीए फिर नाल कुल हुवल्लाह जरूर पढ़दा सी। सानू समझ नहीं आई इहदा की मतलब है। लंबी सूरत जो पढ़ ली फिर कुल हुवल्लाह दा की माना? आपने फरमाया बुलाओ अपने इमाम नू। इमाम नू बुलाया गया। अल्लाह अल्लाह इमाम नू बुलाया गया। रहमते कायनात जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ए मेरे सहाबी मेरे सहाबा दे इमाम आ सुन तेरे साथी की पे कहंदे ने। अल्लाह अल्लाह आका जी लंबी सूरत नाल कुल हुवल्लाह पढ़दा सी। आपने सहाबी दा शिकवा भी सुनिया, दूसरे सहाबी दा जवाब शिकवा सुन लो। अल्लाह अल्लाह कहंदा सोहणिया गल वे ले अन्नहा सिफातुर रहमान। ये सारी सूरत कुल हुवल्लाह अंदर मेरे रहमान दी सिफतां ने, मेरे अल्लाह दी तौहीद है, मेरे अल्लाह दी किबरियाई है, अल्लाह दी वहदानियत दा तज़किरा है। अल्लाह अल्लाह आका जी इन्नी उहिब्बुहा, मैं सूरत नाल प्यार ही बड़ा करना, मैनू सूरत बड़ी प्यारी लगदी है। वैसे तो 114 सूरतां सारिया सूरतां प्यारियां ने, पर यह सूरत मेरी फेवरेट बन गई। ये सूरत मैनू बड़ी प्यारी लगदी है, मेरा दिल करदा मैं पढ़दा ही रवां। कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। अल्लाह अल्लाह एक सहाबी ने शिकवा कीता है, दूसरे सहाबी ने जवाब शिकवा सुनाया। हुण फैसला आमिना दिलाल ने करना है, फैसला रहमते कायनात ने करना है। आपने दुआ दी गल्लां सुन लिया, सुनो नबी पाक दा फैसला किए। आपने फरमाया एक कुल हुवल्लाह नाल प्यार करने वाले आ, सूरत अखलास नाल प्यार करने वाले आ। हुण आमिना दिलाल दा फैसला सुन ले, मुहम्मद अरबी दा फैसला सुन ले। हुब्बका इया अदखलकल जन्ना हुब्बका इया अदखलकल जन्ना। एक कुल हुवल्लाह सूरत दा प्यार तैनू जन्नत ले जाएगा। हुब्बका इय्याहा अदखलकल जन्ना। एक कुल हुवल्लाह दा प्यार तैनू जन्नत ले जाएगा। एक कुल हुवल्लाह दी बरकत नाल अल्लाह पाक तैनू जन्नत दा दाखला ता फरमाएगा। लाहौर वालों इस वास्ते वर्ज करना चाहना, मुसलमान कुरान दे नेड़े आओ, मुसलमान कुरान दे नेड़े आओ, ए कुरान दे नाल आया बहारा। क्या नहीं लगे फिर खुल के कह दो अल्लाह पाक दे कुरान दी असमत खुल के कहो सुभान अल्लाह। मुसलमान कुरान दे नेड़े आओ, ए कुरान दे नाल आया बहारा। कलामे खुदा नू जिन्ना सीन लाया, कलामे खुदा नू जिन्ना सीन लाया, नबी नाल रल के ते लुटियां बहारा। मैं कुरान दे हर सिपारे तो सदके, मैं कुरान दे हर सिपारे तो सदके होया
تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے یہ قرآن دینل دلوں پیار پاویں یہ قرآن دینل دلوں پیار پاویں اے قرآن دے وچ منافع ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں اللہ اللہ نال کے کائنات دا قرآن بھی سن دیا جانا اللہ اکبر کبیرہ مسلمانوں اللہ پاک نے انسان دا وجود دو چیزاں نال بنائے توجہ کر دیا جانا اللہ پاک نے بندہ دو چیزاں دا بنائے امیر ہوئے غریب ہوئے گورا ہوئے کالا ہوئے مرد ہوئے عورت ہوئے شہری ہوئے دیہاتی ہوئے اللہ پاک نے انسان دو چیزاں دا بنائے توجہ دو چیزاں دا اللہ نے انسان بنایا ایک جسم ہے ایک روح ہے ایک جسم تے روح دو چیزاں ملی ہیں تو انسان بنیا ہے اللہ پاک نے انسان دا جسم مٹی چو بنایا اللہ اللہ پھر جسم دیا ساری ضرورتاں اللہ نے مٹی چو پیدا کی دیا جسم نو پانی دی لوڑ پئی پانی مٹی چو پیدا کیتا انہوں خوراک دی لوڑا پئیاں اللہ نے گند مٹی چو پیدا فرمائی چاول اللہ نے مٹی چو پیدا فرمائے پھل فروٹ میں بھی اللہ پاک نے مٹی چو پیدا فرمائے اللہ اللہ جی لباس دی ضرورت پہ اللہ نے لباس بھی مٹی چو پیدا فرمایا اور لوگوں سنو ذرا دوسری چیز روح اللہ نے مٹی چو نہیں بنائی روح آسمان تو آیا ہے جدو روح آسمان تو آئی اللہ پاک نے روح دی غذا بھی آسمان تو نازل فرمائی جسم مٹی چو بنایا تے جسم دی خوراک بھی اللہ نے سارے بولو اور چلو جڑے مٹی دے بنے ہو تے بولو نا اللہ پاک نے جسم دی خوراک بھی مٹی چو بنائی پانی مٹی چو بنایا آٹا مٹی چو بنایا چاول مٹی چو بنائے کپڑے مٹی چو بنائے اللہ اللہ انسان تیرا آنا جانا مٹی نال وابستہ کر چھڑیا اور قرآن نے اعلان کر چھڑیا ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى انسان تنو مٹی جو بنایا مٹی اندر لے جانا ہے قیامت نو مٹی جو کھڑیا کرانگے اللہ پاک نے روح آسمان تو نازل فرمائی جدو روح آسمان تو آئی اللہ پاک نے روح دی غذا بھی آسمان تو نازل فرمائی روح دی غذا کیڑی ہے اللہ اللہ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ پاک نے جس روح دی غذا ذکر نو بنایا سبحان اللہ نماز اللہ دا ذکر ہے قرآن اللہ دا ذکر ہے سبحان اللہ دا ذکر ہے الحمدللہ اللہ دا ذکر ہے لا الہ الا اللہ اللہ دا ذکر ہے اللہ اکبر اللہ دا ذکر ہے اللہ اللہ بندیات تیری میری روح دی غذا اللہ پاک نے ذکر بنایا اور ذکر آسمان تو نازل فرمایا اس واسطے میں پیار نال کہنا چاہنا ذکر اللہ دا بڑا نرالا سارے کہہ دو اچھی کہو ذکر اللہ دا بڑا نرالا اللہ اللہ ذکر اللہ دا بڑا نرالا زخمی دلانو جوڑن والا ہاں ٹوٹیا دلانو جوڑن والا تو ذکر دے موتی اوے رول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول اللہ اللہ بڑے بڑے ایتھے پھیرا پا گئے دولتاں والے آئے زمیناں والے آئے مربے والے آئے کوٹھیاں والے آئے بنگلیاں والے آئے کارخانے ملاں والے آئے بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے تو جو آخر نو وچ خاک سما گئے سب بستر کر گئے ایتھو گول بندیا اللہ ہی اللہ
بول اللہ اللہ اللہ۔ ایک اور جملہ سن لو، آکڑتے مغروری والا، اللہ دی زمین تے آکڑیا نہ کر، غرور نہ کریا کر، تکبر نہ کریا کر، وڈے بول نہ بولیا کر، اللہ دی زمین تے عاجزی دی زندگی گزاریا کر۔ بڑے بڑے ایتھے پھیرا پا گئے، آخر نوں وچ خاک سما گئے، سب بستر کر گئے، اتھو گوڑ بندیا بس اللہ ہی اللہ بول اللہ اللہ اللہ۔ جملہ یاد رکھی، وچ قبر دے بڑا ہنیرا، ایتھے لائٹ چلی جائے بچہ روندہ ہے، امی جلدی کرو لائٹ جلاؤ، دروازہ بند ہے شاید کوئی نہیں نظر آ رہی، او بندیاں ایتھے موبائل دی لائٹ بھی چل جائے گی، ایتھے یو پی ایس بھی چل جائے گا، ایتھے جنریٹر بھی چل جائے گا، کہ سوچیا کر قبر دی روشنی کیویں ہوئے گی، اوتھے لائٹاں کوئی نہیں، موبائل کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، وچ قبر دے بڑا ہنیرا، ساتھی اوتھے کوئی نہیں ہو تیرا، کو قبر دا ساتھی اے ٹول بندیا بس اللہ ہی اللہ بول۔ قبر دا ساتھی سونے ساڑیاں نہیں بننا، قبر دا ساتھی تیرے کزنا نہیں بننا، قبر دا ساتھی تیرے سجنہ تیارہ نہیں بننا، قبر دا ساتھی تیرے دوستہ محلے دارہ نہیں بننا، قبر دا ساتھی تیرے پہنا پراوہ نہیں ہو بننا، قبر دا ساتھی تیرے ماں باپ نے نہیں بننا، ہاں ہاں قبر دا ساتھی بننا ہے تے اللہ دے قرآن نے بننا ہے۔ قبر دا ساتھی کنے بننا ہے؟ قبر دا ساتھی اللہ دے قرآن نے بننا ہے، اللہ دے قرآن نے ذکر رحمان نے بننا ہے۔ نیک عمل کریا کر، قرآن پڑھیا کر۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ سورت ملک دی تلاوتاں کردا ہے اور سورہ سجدہ دی تلاوت کردا ہے، قیامت والے دن اے دوویں صورتاں اللہ دے سامنے جھگڑا کرن گیاں، اللہ پاک دے سامنے دی وکالت کرن گیاں، مالک کائنات دے ترلے پان گیاں، اللہ جنوں عذاب تو محفوظ کر لے، اللہ انہوں اپنی ناراضگی تو محفوظ کر لے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور مسلمانہ قرآن تیری سفارش کرے گا کدوں؟ جدوں قرآن دی تلاوتاں کرے گا، جدوں قرآن نال پیار پایا کرے گا۔ اللہ اللہ۔ اور تو دکان تے بیٹھا ہے فارغ ہے، تو موٹر سائیکل چلا رہے لمبے سفر تے جانے، ایویں خالی وقت نہ ضائع کر، قل ہو اللہ ہی پڑھنا شروع کر دیا کر۔ تیری زبان وچوں 3 مرتبہ قل ہو اللہ نکل جائے، سورت اخلاص نکل جائے گی، اللہ تیرے کھاتے اندر پورے قرآن دی تلاوت دا ثواب لکھ دے گا۔ مینوں یاد آیا میرے پیارے آقا جناب محمد، اچھی کہو آپ دا نام آئے کوئی مومن چپ نہیں رہنا چاہیے۔ جناب محمد صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میں قربان جاواں کتنی شان والا نبی ہے، کتنی عظمت والا نبی ہے، کتنے مقام والا نبی ہے۔ گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، گلشن رسالت میں پھول ایسا آیا ہے، عبداللہ کا بیٹا ہے، آمینہ کا جایا ہے۔ میں قربان جاواں میرے نبی دیا کیا شانہ میں، اللہ اللہ اللہ۔ تورات ملی موسیٰ کو، انجیل ملی عیسیٰ کو، قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے، قرآن میرے اللہ نے مصطفیٰ کو عطایا ہے۔ اللہ اللہ اللہ، کتنی شان والا نبی جدے سینے تے قرآن آیا، کتنی عظمت والا نبی جدے سینے تے قرآن آیا۔ میں صدقے جاواں قربان جاواں، گالی جس نے رات دل دی، گلا صبح و شام کیا، اللہ اللہ اللہ۔ گالی جس نے رات دل دی، گلا صبح و شام کیا، اس کو بھی میرے آقا نے سینے سے لگایا ہے، اس کو بھی میرے آقا نے
सीने से लगाया है। मेरे पाक नबी ने फरमाया मेरे सहाबा मैनू कल याद कराना, कल मैं तुहानू सुलस कुरान सुनावांगा, यानी कुरान दा तीसरा हिस्सा तिलावत सुनावांगा। सहाबा अगले दिन आए थे, तैयारी करके आए, घर खबरदार करके आए, थोड़ा जा लेट फेट हो जाइए महसूस ना करना, घबराना नहीं, असी नबी पाक को तीसरा हिस्सा कुरान सुनना है, सुलस कुरान दी तिलावत सुन के आवांगे। अल्लाह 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 सारा कार आन लगे, देर भी हो सकती है, परेशान ना होना, टेंशन ना लेना, नबी पाक दा कुरान सुन के आना है। नबी पाक दी मजलिस चलती रही, हदीसां बयान होंदियां रहियां, आका उठ के जा रहे ने, एक सहाबी अर्ज करदा या रसूलल्लाह असी ते तैयारी करके आए सा सुलस कुरान सुनन दी, तुसां फरमाया सी मैनू याद कराना, मैं तुहानू तीसरा हिस्सा कुरान सुनावांगा, सुलस कुरान सुनावांगा। आका जी तुसां कुरान नहीं सुनाया, आपने फरमाया कुल हुवल्लाहु अहद अल्लाहु समद लम यलिद वलम यूलद वलम यकुल लहू कुफुवन अहद। अल्लाह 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 मेरे पाक नबी ने फरमाया जेड़ा बंदा ये सूरत तिलावत कर लेंदा है, अल्लाह 10 पारियां दी तिलावत दा सवाब दे देंदा है। हुण अगली मेरी गल याद रखो, एदा ये माना नहीं है कि बाकी 30 पारे ठप के रख दे तो कुल वल्ला ही पढ़ी रखो, एदा ये मतलब नहीं है। ये सूरत की फजीलत दसी है। देखो बंदा रमजान चुमरा करे, अल्लाह सारा नसीब करे, जेड़ा हौली बोलिया उन्होंने अगला 3 साल बाद करा दे, अल्लाह सारे उमरा कराए। हाफिज हमजा दे अब्बू भाई मुश्ताक नू कराए, विद फैमिली कराए। बंदा रमजान अंदर उमरा करे, हज दा सवाब मिलता है। हुण गल पूरी सुनो, रमजान चुमरा करिए हज दा सवाब मिलता है। हुण जेड़ा बंदा रमजान चुमरा कर लवे उहदे ते हज फर्ज होवे, फर्जियत टल जाएगी? नहीं, फर्ज हज करना पेगा। ए उमरे दी फजीलत है, जेड़ा रमजान चुमरा करे, अल उमरा तो फी रमजान तादिल बिल हज, जेड़ा रमजान चुमरा करेगा अल्लाह हज दे बराबर सवाब देगा। जेड़ा कुल वल्ला पढ़ेगा अल्लाह 10 पारियां दे बराबर सवाब देगा। बाकी कुरान भी पढ़ना है ते बाकी कुरान दी तिलावतां भी करनियां ने। अल्लाह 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 मेरे तेरे पाक नबी जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम कुरान पढ़िया भी करते सन, कुरान सुनिया भी करते सन। अल्लाह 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 आओ लोग सुनना, जरा अबू सईद खुदरी दी गल याद आई रजी अल्लाह ताला अन्हु फरमाते ने नबी पाक दे सहाबा दा काफिला सफर कर रहा है, लंबे सफर तो आ रहे ने, एक बस्ती आई, एक पिंड आया, एक गिराया। नबी पाक दे सहाबा थके भी बड़े ने ते भुख दा भी बड़ा एहसास, भुख भी बड़ी लगी है। मेरे काफिला कहने लगा इस पिंड वाले दिन हर राबता करिए कि नबी पाक दे सहाबा ने एक वक्त दा खाना खिलाओ, नबी पाक दे सहाबा ने एक वक्त दा खाना पेश किया जाए। इन्हां पिंड वाले ने राबता किया है, वो पिंड वाले हो ए नबी दे सहाबा दा काफिला है, शदीद भुख लगी है, एक वक्त दा खाना पेश किया जाए, कोई नाश्ता करा दिता जाए। इन्हां पिंड वाले ने साफ ही जवाब दे छड़िया असी ते अपना मसा पेट पूरा करने, तुहानू किथों नाश्ता करा दिए? नहीं जनाब साडे कोल ते गुंजाइश ही कोई नहीं। अल्लाह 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 पिंड तो थोड़ा जा दूर गया काफिला, मेरे काफिला कहने लगा इत्थे आराम कर लो, थोड़ा जा आराम कर लो, फिर अगला सफर शुरू करांगे। सारे सहाबा ने डेरा ला लिया, तवज्जो फरमाओ जरा, सारे सहाबा ने डेरा ला लिया है। अल्लाह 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 सारे सहाबा बैठ गए ने। अल्लाह अकबर कबीरा। उसे पिंड विच एक बीबी दौड़दी आई, वे नबी दे सहाबी हो, वे मदीने दे मुसाफिर हो, तुहाडे अंदर कोई दम करने वाला है तो आए। साडे कबीले दे सरदार नूं कोई सप लड़ गया है, या कोई बिच्छू लड़ गया है, या कोई जहरीली शै ने डंग मारिया है। वो अजीब किस्म दीयां वातवाइयां मार रहे, अजीब किस्म दीयां बहकियां गल्लां कर रहे है। कोई दम करने वाला ते आए, है कोई इलाज करने वाला ते आए। अबू सईद खुदरी फरमाते ने साडे च एक बंदा गया है, उन्हें जाके अल्लाह दे कुरान दा दम कीता। सारे बोलो कादा दम कीता? साढ़े पाकिस्तान दमा दी बड़िया वैरायटियां चलदियां, अजीब किस्म दे टोटके। गुरु शंकर चिश्ती रमान तेरी शक्ल बन के जाए, शैतान तेरी मां बहन को 3 तलाक। एक ही है जनाब, ए दम है। काली कर्मा वाली मुसों से देखी भाली, पता नहीं की बकवास है। ये दम नहीं है, ये कलाम शिफा वाला नहीं है,
یہ کسی الو کا کلام یا الو کے پٹھے کا کلام ہے، اللہ کی قسم شفا والا قرآن کلام اللہ کا قرآن ہے۔ اللہ پاک نے شفا قرآن چ رکھیاں نے وہ لوکا دے اندر۔ صحابی گیا ہے کہندا جی میں جا کے دم کی، ہاں جدو آیا نا تو 40 بکریاں لے کے آیا۔ کنیاں بکریاں کنہ کو لیندیاں؟ جنہ ایک وقت دا کھانا بھی انہاں کو کنیاں لیندیاں؟ سبحان اللہ۔ ایک روایت 30 بکریاں، ایک روایت 40 بکریاں۔ جدو بکریاں لے کے صحابی آیا، سارے صحابہ کہنے لگے یار تو کی علاج کر کے آیا ہے، کیڑا نسخہ استعمال کر کے آیا ہے؟ او لوگ جڑے ایک ٹائم دا کھانا کھلانا بھی گوارا نہیں سی کر دے، انہاں کو 40 یا 30 بکریاں دا تحفہ لے کے آ گئے ہیں، کی تم کر کے آئے ہیں؟ اللہ اللہ اللہ۔ نبی پاک دا پروانہ کی کہندا ہے؟ میں جا کے اللہ پاک دا قرآن پڑھے آئے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ فرمایا میں مریض دیاں حالتاں ویکھیاں نا، مریض واتوائیاں مار رہے، عجیب قسم دیاں گلاں کر رہا ہے، اللہ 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 دا دماغ بھی ٹھکانے نہیں، ایڈا زہر دا سر ہو گیا ہے۔ میں مریض کول جا کے اللہ پاک دے قرآن دی سورہ فاتحہ پڑھیے، سورہ شافیہ وافیہ کافیہ پڑھیے، سبحان اللہ سبحان اللہ، سب مسانی پڑھی، سورۃ شفا پڑھی، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ میں اللہ پاک دے قرآن دی سورہ فاتحہ پڑھی، او میرے ویروں میرے بزرگوں میرے جوانوں، اے میری قوم دیو بہو بیٹیوں میری قوم دیو ماؤں، بچہ روندہ ہے نظر بد دا شکار ہو گئے، اللہ پاک دے قرآن دی سورہ فاتحہ پڑھ کے دم کریا کر، آیت الکرسی پڑھ کے دم کریا کر، قرآن پاک دیاں آخری 2 سورتاں یا 3 سورتاں پڑھ کے اللہ پاک دے قرآن دا دم کریا کر، سورت بقرہ دی آخری 2 آیات آمن الرسول بما انزل الیہ من ربی والمؤمنون پڑھ کے دم کریا کر، اللہ اللہ اللہ، اللہ پاک نیکیاں بھی عطا فرمائے گا، اللہ تیرے بچے نو شفا بھی عطا فرمائے گا۔ امام ابن قیم رحمت اللہ تعالی علیہ فرماتے میں حج کرواتے مکے گیا، گرمی دا بلا لگ گیا ہے، میں مکے جا کے بیمار ہو گیا، میرے نال دے سارے بیت اللہ اندر چلے گئے، کوئی طواف کر رہا ہے، کوئی زمزم پی رہا ہے، کوئی مقام ابراہیم تے نفل پڑھ رہا ہے، کوئی صفا مروہ دی سائی کر رہا ہے، میں اپنے خیمے اندر بیمار پہ ہاں، اللہ اللہ اللہ، میں نے بڑی تکلیف ہوئی، میں بیمار پہ ہاں، اللہ جی میرے تے رحم کر دے، اللہ میرا بخار اتار دے، اللہ میرا بخار دور کر دے، اللہ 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 کہندے نے میں ڈگدا ٹیندا بیت اللہ اندر چلا گیا، میں خانے کعبے جا کے اللہ دے قرآن دی سورہ فاتحہ پڑھنی شروع کر دیتی ہے، نالے سورہ فاتحہ پڑھدا نالے زمزم دا پانی پیندا سا، اللہ پاک نے میرا بخار ختم کر چھڑیا۔ دسو حضرہ پڑھیا کی سی؟ بولو آپاں فاتحہ رکھیے مویاں واسطے، راوی دے لاکے جائیے نا، او بھرا کدے ویندا پیا، میں کہ پھیتے تے ویندا پیا، انہیں نے فاتحہ نو پھیتا بنا چھڑے، میں پھیتے تے ویندا پیا، پھلانا بندہ مر گئے اوندا جو پھیتا ہے، پتہ نہیں وہ پھیتا کی تو کڑے نا۔ حضرات ایک قرآن عدالت دیاں قسمہ واسطے نہیں، کسے مردے دیاں رسمہ واسطے نہیں، ایک قرآن زندیاں واسطے دستور بن کے آیا، منشور بن کے آیا۔
اللہ پاک دے قرآن نال زندگی وابستہ کر لو. اللہ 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 تاں تے پیار نال کہنا چاہنا یاری نال قرآن دے لال ہے تو. خوش ہو کے کہو سبحان اللہ. یاری نال قرآن دے لال ہے تو اپنے ستے نصیب جگا لے تو. یاری نال قرآن دے لال ہے تو. اللہ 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 دن رات قرآن نو پڑھیا کر. میں قربان جاواں میں صدقے جاواں دن رات قرآن نو پڑھیا کر. راضی رب رحمان نو کریا کر. جنتی درجیاں اوپر چڑھیا کر. اینو پڑھ پڑھ درجے پا لے تو. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانوں جویں لوہے نو پانی لگ جائے لوہے نو پانی لگ جائے سنگال لگ جاندا ہے. اے لوہے نو زنگ لگ جاندا ہے سنگال لگ جاندا ہے. آپ نے فرمایا ایویں دلاں نو سنگال لگ جاندا ہے دلاں نو سنگال لگ جاندا ہے. صحابہ نے پوچھا ماں جلا آقا جی لوہے نو تو بندہ پالش کر لیندا ہے ریک مار مار کے ایدا جناب سنگال اتار لیندا ہے. آقا جی دلان دے زنگال لان دا کی طریقہ ہے دلان دے زنگال لان دا کی طریقہ. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر کبیرہ ملک طاہر تو آج خدمت ہی کرتے رہنا ہے. چلو اللہ تاڑی خدمتہ قبول فرمائے. حضرات گرامی میرے پاک نبی نے فرمایا آپ نے فرمایا کثرت ذکر الموتی و تلاوت القرآن. موت نو یاد کرنا تے اللہ دے قرآن دی تلاوتاں کرنا. موت نو یاد کرنا اللہ دے قرآن دی تلاوت کرنا. اے دو چیزاں ایسیاں نے جی دے نال اللہ دلان دے زنگ لا دیندا ہے. اللہ دلان نو روشن تے چمکا کے رکھ دیندا ہے. اللہ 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 دلان دا زنگ اتردا ہے موت نو یاد کرنے دے نال اتردا ہے. دلان دا زنگ اتردا ہے اللہ پاک دے قرآن دی تلاوت دے نال اتردا ہے. سبحان اللہ سبحان اللہ. آؤ لوگو سن لو میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. اللہ اللہ ایک دن رات دا سمے میرے نبی دی اہلیہ محترمہ پورے کائنات دے مومنہ دی اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ کہو رضی اللہ تعالی عنہا مخدومہ کائنات محسن امت ساری کائنات دے مومنہ دی ماں نبی پاک دے نال مدینے دی گلی اندر جا رہے نے. اے عرشاں والے ربا میں بار بار دعا کرنا جن نے میرے ویر آئے میری روحانی ماما بہنہ بھی آئیاں اللہ سب نو مکہ بھی دکھا مدینہ بھی دکھا. کڈی پیاری دعا کیتی آمین تے کھل کے کہو. بڑے سال ہو گئے میں دعا کردہ پھرنا آج پھر دعا کرنا چاہنا. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے. کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے. اللہ تنو کاری عبداللہ دے نال بلائے میرے ویر میاں مشتاق نو بھی بلائے اونا دے کر والے نو بھی بلائے. اللہ او دن چھیتی آوے ہر مومن مکے جاوے. کتے زندگی مک نہ جاوے ہر مومن مدینے جاوے. اللہ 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 سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتے کملی والا. سونا مکہ شہر نرالا پیدا ہویا جتھے میرا کملی والا. اللہ سانو بھی صدقے اوتھے اللہ توانو بھی صدقے اوتھے زمزم دے جام پلاوے. مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں. مدینے دیاں پیاریاں گلیاں جتھے لائیاں نبی جی تلیاں.
جو سیاں ویکھن چلیاں اللہ خیر دے نال پہنچاوے اللہ او دن چھیتی آوے ہر مومن مک جاوے مدینے دی گلی جو میرے پاک نبی گزرے آپ دی اہلیہ محترمہ حضرت عائشہ بھی نال نے چل دیاں ابو موسیٰ اشعری دا دروازہ آیا نا اندروں قرآن دی آواز آ رہی ہے ابو موسیٰ اشعری قرآن پہ پڑھ دینے اور مسلمانہ لاہور والے آج تیرے میرے دروازے تے کن لائیے اندروں گانے دی آواز آئے موسیقی دی آواز آئے میوزک دی آواز آئے ٹول ٹمکیاں دی آواز آئے تبلے سرنگیاں دی آواز آئے سبحان اللہ او کتنا پیارا مومن کرانا نبی پاک نے کن لایا اندروں قرآن دی آواز آئی آپ نے فرمایا عائشہ ٹھہر جا سن میرا صحابی قرآن پڑھ رہا ہے وہ کتنا پیارا قرآن پڑھ رہا ہے موتی پرو رہے کتنا پیارا قرآن پڑھ رہا ہے سبحان اللہ آپ بھی رک گئے عائشہ بھی رک گئیاں دیر تک کھڑے ہو کے اللہ دا قرآن سن دے رہے پھر واپس چلے گئے گھر چلے گئے صبح ہوئی آپ نے فرمایا اے میرے ابو موسیٰ اشعری جی یا رسول اللہ یار تینوں تے اللہ نے لہنے داؤدی عطا فرمایا داؤد علیہ السلام والیاں اللہ نے تینوں رگاں عطا فرمائیاں یار کمال دا قرآن پڑھنا ہے بڑا خوب قرآن پڑھنا ہے بڑا سونا قرآن پڑھنا ہے رات میں تے تیری امی عائشہ تیرے دروازے چو گزریاں تو قرآن پڑھ رہا سے اسی کھڑے ہو کے تیرا قرآن سن دے رہے ہیں اسی کھڑے ہو کے تیرا میں تے تیری روحانی ماں عائشہ اسی کھڑے ہو کے تیرا قرآن سن دے رہے ہیں یار کمال تو قرآن پڑھنا ہے شاباش بہت اچھا قرآن پڑھنا ہے انج لگتا ہے تینوں اللہ نے داؤد علیہ السلام والیاں اے رگاں عطا کی دیاں اتنا پیارا قرآن پڑھنا ہے ابو موسیٰ نے سنیا کہ میرے محبوب میرے دروازے تے کھڑے ہو کے میرا قرآن سن دے رہے اللہ خوشیاں چڑھ گئیاں خوشی دے نال اکھیاں چمکن لگ پیاں عرض کیتی سونے ہو جے مینوں پتہ چل جاندا میرے دروازے تے میرے آقا تشریف فرما نے جے مینوں پتہ چل جاندا میرے دروازے تے میری روحانی امی عائشہ کھڑیاں نے آقا جی میں اور زیادہ جھوم کے قرآن پڑھدا اللہ میں اور زیادہ لطف اندوز ہو کے قرآن پڑھدا سبحان اللہ رب المشرقین ورب المغربین فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان ایک دن میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی اہلیہ نو بولایا میری تیری اماں نو بولایا عائشہ جلدی آ میری گال سن اما عائشہ صدیقہ حضر خدمت ہوئیاں آن اندر تھوڑی جی دیر ہو گئی تخیر ہو گئی لیٹ ہو گئیاں آپ نے فرمایا عائشہ دیر نل کیوں آئی ہے کنہ کم اندر مصروف سے میں تن کدوں دی آواز ماری تو لیٹ کیوں آئی ہے عرض کر دیا آقا جی مسجد اندر تو آڈا شگرد قرآن پڑھ رہا سی میں قرآن پہ ہی سن دی سا تو آڈا شگرد کی کر رہا سی تے میں کی سن رہی سا آقا میں قرآن سن رہی سا تے یا رسول اللہ تو آڈا شگرد ایڈا سونا قرآن پڑھ دا سی دل کر دا سی او پڑھی جائے بندہ سنی جائے حافظو کاریو دل لا کے قرآن پڑھیا کرو لطف اندوز ہو کے قرآن پڑھیا کرو اپنے واللہ پورا زور لگاؤ ترنم بنان دی آپ نے فرمایا من لم یخن بالقرآن فلیس منا جیڑا قرآن نو سونی آواز بنا کے نہیں پڑھ دا وہ میرے طریقے تے نہیں ہے نبی پاک دے طریقے تے چلنا چاہندے ہو پھر قرآن نو دل خوش کر کے قرآن پڑھیا کرو دل لگی نال قرآن پڑھیا کرو سونی آواز بنا کے قرآن پڑھیا کرو اما جان نے فرمایا آقا جی تو آڈا شگرد قرآن پڑھ رہا سی
دل کردہ سی او پڑھی جائے بندہ سنی جائے بڑا پیارا قرآن پڑھدا بڑا سونا قرآن پڑھدا اللہ اللہ حضرات گرامی میرے پاک نبی نے فرمایا ایشا ٹھہر جا ٹھہر میں پتہ کر کے آواں او کیڑا بختاں والا قاری قرآن ہے او کیڑا نصیباں والا ہے جڑا ایڈا سونا قرآن پڑھدا ہے کہ مومنہ دی مانو دی تلاوت پسند آئی اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم آئے نا آ کے مسجد نبی دی دیوار نہ لگ کے کھڑے ہو گئے سبحان اللہ نبی دا سارا مدینہ ہی حال ہے بولو سارا مدینہ ہی ایک جملہ سناوا مدینے دا مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں پھولوں کے تو کیا کہنے وہاں کے خار اچھے ہیں وہاں کے خار اچھے ہیں وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے وہاں ہر چیز ہاں تیرے نہیں چاہیے چل تیرا پیار اے صابر ساڑا بڑا پرانا ویر ہے اللہ دا پیار قبول فرمائے حضرات گرامی توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے آواز نہیں آئی پھر کہہ دو وہاں ہر چیز اچھی ہے زمانے بھر کی چیزوں سے یہاں کے اچھے اچھوں سے یہاں کے اچھے اچھوں سے وہاں بیمار اچھے ہیں وہاں بیمار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں بڑا پیارا جملہ میرے آقا کے سب ساتھی اچھے ہیں پھر کہو میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں لیٹے ہیں جو پہلو میں سوئے ہیں جو دامن میں وہ دونوں یار اچھے ہیں وہ پیارے یار اچھے ہیں مدینے کے در و دیوار اور بازار اچھے ہیں اور بازار اچھے ہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم چل کے آئے مدینہ پاک دی مسجد نبی دی دیوار نہ لگ کے کھڑے ہو گئے لاہور والے ہو جنہ نبی پاک دے زمانے دا شہر مدینہ سی آج وہ سارا مسجد نبی جا چکے آئے آج پورے مدینہ چ مسجد نبی پھیل چکی ہے اللہ اللہ پاک بار بار سب نو دکھائے اللہ تانوں سارے نو مدینے دی زیارت کرائے اللہ تانوں مکے دیاں زیارتاں کرائے میری بہنوں نو اللہ مکے مدینے دیاں زیارتاں کرائے اللہ حضرات گرامی میرے پاک نبی دیوار نہ لگ کے کھڑے ہو گئے قرآن سننا شروع کیتا ہے اللہ آپ نے ویکھیا حضرت سالم مولا حذیفہ قرآن پہ پڑھ دینے حضرت سالم مولا حذیفہ اللہ پاک دا قرآن پہ پڑھ دینے تلاوتاں پہ کر دینے اللہ نبی پاک دیوار نہ لگ کے سن دے رہے سن دیا نبی پاک میں اتنی خوشی آئی نبی پاک میں اتنی محبت آئی آپ نے فرمایا الحمدللہ الحمدللہ الذی جعل فی امتی مثلا کا او قرآن دیا کاریا او میرے سالم مولا حذیفہ او سونا پڑھنے والے او پیارا پڑھنے والے او قرآن دی تلاوت دا حق ادا کرنے والے میں صدقے جاواں تو تے اتنا سونا قرآن پڑھنا ہے میں اللہ دا شکریہ ادا کرنا جس اللہ پاک نے میری امت تیرے جیسے کاری پیدا فرمائے سونا پڑھنے والے پیدا فرمائے اللہ آپ نے فرمایا اللہ جی
کہ تم میری امت اندر ایڈا سونا قرآن پڑھنے والے قاری پیدا فرمائے۔ مسلمانوں ان حافظاں دے ذریعے ان قاریاں دے ذریعے اللہ پاک قرآن دی حفاظت کر رہا ہے، سینہ بسینہ قرآن آ رہے، الحمدللہ اے سلسلہ قیامت تک جاری و ساری رہے گا۔ قرآن دے پروانے، قرآن دے متوالے قرآن یاد کر دے رہن گے، آگے سنان دے پھیلان دے رہن گے، انشاءاللہ قرآن مٹ سکدا؟ قرآن مٹان والے مٹ جان گے، قرآن نہیں مٹے گا۔ انشاءاللہ قرآن چمکدا رہے گا، قرآن دمکدا رہے گا۔ سید عطا اللہ شاہ بخاری دا نام سنے؟ سید عطا اللہ شاہ بخاری تقریر کر رہے سن، انڈیا کی بات ہے، کسی نے روکا بھیجا جی فلان لوگ کہتے ہیں کہ قرآن کے 40 سپارے تھے، 10 سپارے فلانے صحابی کی بکری کھا گئی، نعوذ باللہ، کیا یہ بات سچی ہے؟ شاہ صاحب نے قرآن پڑھیا توجہ ہے سب دی، شاہ صاحب قرآن پڑھ لگے، قاری عبداللہ صاحب توجہ فرمانا، یا ایھا الذین آمنوا، او بس بھی کرو، میں غلط پڑھیا ہے، او میں صحیح پڑھیا ہی نہیں، تو ہی سبحان اللہ کیا چھڑی ہے؟ کیوں قاری صاحب میں صحیح پڑھیا ہے؟ یا ایھا الذین آمنوا، اچھا آواز سے سبحان اللہ۔ او پشاور ساڑا پنجابی خطیب تقریر کر رہے سے نا، تو ایک پٹھان نے نعرہ ماریا، کہندا خان صاحب میری بات کی سمجھ آتی ہے؟ کہتا مولوی صاحب سمجھ ومجھ کچھ نہیں آتا، تیرا جوش ہوتا ہے میرا نعرہ ہوتا ہے، سمجھ ومجھ کچھ نہیں آتا، تمہارا جوش ہوتا ہے ہمارا نعرہ ہوتا ہے۔ شاہ صاحب نے قرآن دی آیت، قرآن دا لفظ پڑھیا، غلط پڑھیا، یا ایھا الذین آمنوا، کی لفظ ہے؟ آمنو آمنو۔ ایک حافظ قرآن بچہ کھڑا ہو کے کہنا شاہ جی غلط پڑھ رہے ہو، آمنو نہیں ہے آمنو، بہ جائے تو وڈا سیانا جمپ ہے۔ یا ایھا الذین آمنو، ایک نبینا حافظ قرآن کھڑا ہو گیا، کہندا شاہ جی غلط پہ پڑھ دے ہو، صحیح کرو صحیح کرو، یا ایھا الذین آمنو پڑھو۔ شاہ صاحب نے ڈانٹ کے بٹھا دیتا، تیسری بار پڑھیا، یا ایھا الذین آمنو۔ 3-4 حافظ قرآن بچے کھڑے ہو گئے، کہندے شاہ جی اسا چلن نہیں دینا، اسا تقریر نہیں چلن دینی، اسا آگے نہیں پڑھن دینا جب تک صحیح نہیں پڑھو گے، غلط پہ پڑھ دے ہو۔ شاہ صاحب نے زلفوں چٹکا دیتا ہے، او لوگو اللہ تو ڈر جاؤ، جڑی قوم مینوں زبر تو زیر نہیں بنان دے رہی، او 10 سپارے کتے ہضم ہون دے گی۔ جیڑی قوم میں نے ایک زبر نہیں کھان دیں دی، وہ 10 سپارے کھان دے گی؟ اے تے قربان ہو جان گے، اے تے لوٹ پوٹ ہو جان گے، اے قرآن دے 10 سپارے دی گل کر دیو۔ اللہ دی قسمیں قرآن جدوں دا آیا، جس حالت اندر آیا، آج بھی اس حالت اندر موجود ہے۔ کوئی زبر دی زیر نہیں بنا سکیا، کوئی زیر دی زبر نہیں بنا سکیا، کیوں؟ قرآن دے متوالے بے شمار نے، قرآن دے پروانے بے شمار، اللہ پاک قرآن دی حفاظتاں کر رہا ہے۔ اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ انڈیا دے اندر، دہلی دے چوک اندر عیسائیاں دا پادری اپنی انجیل لے کے آیا، انہوں کیمیکل لا کے آیا، مثالہ لایا، کیمیکل لایا ہے، سارے پاسے کیمیکل لا کے آ گیا، کہندہ مسلمانوں میں اپنی انجیل لے کے آیا، تسی اپنا قرآن لے کے آؤ۔ دلی دے چوک اندر اگ بال لے میں ہاں، تسی اپنا قرآن سڑ دیو، میں اپنی انجیل سڑ دینا، جے میری انجیل جل گئی میں جھوٹا، جے تیرا قرآن جل گیا تسی جھوٹے، آؤ میرے نال مقابلہ کر لو۔ اللہ اللہ اللہ، مسلمان بڑے پریشان ہوئے، کون اے دا مقابلہ کرے، کون اے دا چیلنج قبول کرے، کون قرآن نو اپنے ہتھاں نال اگ اندر سٹے، کون قرآن نو اپنے ہتھاں نال اینی جرت کون کرے؟
یہ سارے کٹھے ہو کے آگے عبد العزیز محدث دہلوی رحمت اللہ شاہ جی پادری لئی کھڑا سن تے او ترات انجیل لے کے آیا سینے نال لا کے کہندا جی اگ بالو انجیل سڑنا تسی قرآن سڑ تو جدی کتاب سڑ گئی جھوٹا جدی بچ گئی سچا. شاہ صاحب سمجھ گئے کوئی روڑا ہے یہ کوئی. چلو میرے نال کیڑا پادری ہے چوک جا گئے ہے پادری ہے جی ہاں بھی پادری ہے کی خیال ہے کہندا جی میں انجیل لے کے آیا ہوں آپ قرآن لے کے آئیں چوک میں آگ جلاتے ہیں تم قرآن پھینک دو میں انجیل پھینک دیتا ہوں جس کی کتاب جل گئی وہ جھوٹا جس کی بچ گئی وہ. شاہ صاحب فرمان لگے یار تو تے انجیل تو جو ہے ہاتھ کھڑا کرو. شاہ صاحب نے فرمایا تیرے اندر تینی جرت ہے تو اپنی انجیل نو آگ اندر سٹ دے گا ساڑھے چینی جرت نہیں اسی قرآن نو آگ اندر سٹ دئیے پر تیرا مقابلہ میں ضرور کرانگا تیرا چیلنج میں ضرور قبول کرانگا. شاہ جی کے میں قبول کرو گے دلی دے چوک اندر آگاں باڑ لے تو آگ جلا لینے تو اپنی انجیل سینے لا میں قرآن سینے لا لینا تو اپنی کتاب سینے لا میں اپنی کتاب سینے لاواں تو اپنی انجیل سینے لا میں اپنا قرآن سینے لاواں. کتاب نہیں سٹنی تو بھی چھال مار دے میں بھی چھال مار دینا جے تو سڑ گیا تو جھوٹا جے میں سڑ گیا میں جھوٹا. انہیں کی کیتا سی بھول گئے ہو انہیں مثالہ لایا سی کہندا او سوچی پہ گیا اینا پتہ ہوندا میں اپنے جسم نو کوئی شے مار لیندا. کہندا شاہ جی تہاڈے نال تے میری گل ہی نہیں سی. شاہ صاحب نے فرمایا میں تیری شیطانی سمجھ گیا سا تیرے اندر اتنی جرت کتھوں آ گئی. ہم ہیں قرآن پر مر مٹنے والے ہم ہیں قرآن سے محبت کرنے والے. میں دعا کرنا اللہ میرے ویر پائی میاں مشتاق دا بیٹا حمزہ اللہ اس حافظ قرآن نو اپنے خاندان دا صدقہ جاریہ بنائے اپنے دادی اور دادے دی قبر دی روشنی دا سامان بنائے اپنے نانی اور نانی دا صدقہ جاریہ بنائے اپنی امی دا صدقہ جاریہ بنائے. اللہ اس حافظ قرآن دی وجہ تو اللہ پاک ماں باپ نے جنت دے نورانی تاج عطا فرمائے. پاک نبی نے فرمایا جی دی بیٹی قرآن دی حافظہ جی دا بیٹا قرآن دا حافظ اللہ پاک حافظ قرآن دے والدین نورانی تاج عطا فرمائے گا. آپ نے فرمایا حدیث دے لفظ اندر آپ نے فرمایا البسا والداہ تاجن یوم القیامہ. اللہ ذوالجلال حافظ قرآن دے ماں باپ نو انہاں دے سراں تے نورانی تاج رکھے گا. انہاں دی چمک آسمان دے سورج تو بھی زیادہ ہوئے گی آسمان دے سورج تو بھی زیادہ ہوئے گی. اللہ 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 آسمان دے سورج تو بھی موتی دی چمک زیادہ ہوئے گی. جنہ موتیاں دا بڑیا تاج اللہ حافظ صاحب دی امی نو عطا فرمائے گا جنہ موتیاں دا بڑیا تاج اللہ حافظ صاحب دے ابا جی نو عطا فرمائے گا. اور حافظ قرآن دا اپنا شان کی ہوئے گا اللہ جنت دا دروازہ کھول دے گا. مسلمانوں تو جو فرماؤ جنت دا پہلا درجہ دوسرا درجہ تیسرا چوتھا پنجواں چھواں ایویں درجہ بدرجہ اعلیٰ تو اعلیٰ سونے تو سونا پیارے تو پیارا جنت ہے. حافظ قرآن اللہ جنت دے دروازے تے کھڑا کر کے فرمائے گا اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی دنیا. اے میرے قرآن دے حافظہ جویں دنیا دے اندر جھوم جھوم کے میرا قرآن پڑھدا سے ہن پڑھدا جا جنت دے درجے تر جا جتھے تیری تلاوتاں ختم ہون گیاں اوتھے تیری جنت دیاں کوٹھیاں شروع ہو جان گیاں اوتھے تیرا محل شروع ہو جائے گا تیرا مکان شروع ہو جائے گا. سبحان اللہ سبحان اللہ. تاں میں پیار نال بار بار کہہ رہا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں کلام خدا نو جنہ سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں. میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے. یہ قرآن دے نال دلوں پیار پاوے اے قرآن دے وچ منافع ہزاراں.
ایک دن میرے پاک نبی نے فرمایا عبداللہ بن مسعود نو، اے میرے عبداللہ جی یا رسول اللہ، آپ نے فرمایا اقرا علی القرآن، اے عبداللہ میں نے قرآن پڑھ کے سنا، اے میرے عبداللہ میں نے قرآن پڑھ کے سنا۔ جناب عبداللہ عرض کر دے آقا جی تواڈے تے قرآن نازل ہوندا ہے، جناب تے قرآن اتردا ہے، میں تانوں پڑھ کے سناواں، میں جناب نالوں کوئی سونا تے نہیں پڑھنا جاندا۔ آپ سرکار نے فرمایا اج میرا جی کردا ہے پڑھن والا کوئی ہور ہوئے، سنن والا آمنہ دلال ہوئے۔ نصیب دی گل ہے نا، کئیاں نو رات قرآن پڑھنا نصیب، دنے قرآن پڑھنا۔ میں ایک دفعہ تقریر کر کے اپنے شہر رات 2 بجے آیا، یقین کرو اللہ دے کر بیٹھا، تہجد دا ٹائم تے کڑیاں منڈے رل کے مہندی تے نچن پے تے نالے سکھاں دا گانا لایا، اج میرا نچنے نو جی کردا ہے۔ ادھی رات دا ٹائم ہے، ظالموں توڑے تے خدا دا قہر نہ کتے اتر جائے، کتے خدا دا غضب نہ اتر جائے، کڑیاں منڈے رل کے نچ رہے نے تے سکھاں دے گانے گا رہے۔ قرآن پڑھن نو دل کرے، تیرا مزاج قرآن مانگے، تیرا جی قرآن نو کرے، اللہ اللہ اللہ۔ حضرات گرامی میں عرض کر رہے آساں، جناب عبداللہ بن مسعود نے فرمایا سونے تواڈے تے قرآن اتردا ہے، میں جناب نو قرآن سناواں، میں کوئی جناب نالوں سونا تے نہیں پڑھنا جاندا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اج میرا جی کردا ہے پڑھن والا کوئی اور ہوئے، سنن والا آمنہ دلال ہوئے، اج میرا قرآن سنن جی کردا ہے، اج میرا قرآن سنن جی کردا ہے۔ اللہ اللہ اللہ۔ جناب عبداللہ نے پڑھنا شروع کیتا ہے، پڑھ دے جا رہے، نبی پاک سن دے جا رہے، پڑھ دے سید تے پہنچے نا، فَكَيْفَ إِذَا جِئْنَا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على۔ محمد جمیل کے والد محمد یاسین کے لیے صحت کی دعا کریں، بہت بیمار ہے، اللہ انہوں صحت دے۔ تو جیلا ہے کہ جمیل ہے؟ میل ہے؟ اچھا محمد جمیل، اے بندہ بڑا چنگا جے، جان دے انہوں؟ اے بیگم کوٹ دا توفہ جے، بیگم کوٹ تو جلسہ سننا آیا ہے۔ اللہ نے سلامت رکھے، آمین کو خوش ہیں، اللہ تیرے رب نے صحت دے۔ امی وہ دے واسے دعا کریا کر، اللہ انہوں بھی صحت دے۔ حضرات گرامی میں عرض کر رہے ہیں جناب عبداللہ نے پڑھنا شروع کیتا ہے، پڑھ دے جا رہے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَى هَؤُلَاءِ شَهِيدًا۔ اس آیت اندر اللہ پاک نے فرمایا وہ کیسا منظر ہوئے گا، کیسا سما ہوئے گا جدو ہر امت دا گواہ بلاواں گا، اے میرے کملی والے آ، اے ودوہا چہرے والے آ، اے واللیل زلفاں والے آ، یاسین و طٰہٰ دے تاج والے آ، سدرات المنتہا دے معراج والے آ، تینوں انہاں سارے تے گواہ بناواں گا، تینوں انہاں سارے تے گواہ بناواں گا۔ اللہ اللہ اللہ۔ آپ نے اپنے بارے ہے سنی نا، میرے پاک نبی نو چاہ چڑھ گئے، آپ صلی اللہ علیہ وسلم نے ہے سنی نا، خوشی آئی، خوشی نہ لا کے میرے پاک نبی رون لگ پے، نالے رو رہے نے، نالے فرما رہے حسبک یا عبداللہ، عبداللہ بس کر جا، بس کر جا عبداللہ، بس کر جا۔ جناب عبداللہ فرماتے میں تلاوت روکی، میں نبی پاک دے چہرے پر انوار تے نظر ماری، آپ دے مکھڑے تے نظر ماری، میں کی ویکھ رہا، رحمت کائنات دی اکھیاں آنسو برسا رہیاں، قرآن سن کے آقا رو رہے نے، قرآن سن کے نبی پاک دی اکھیاں آنسو برسا رہیاں نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ ذوق بڑھاؤ قرآن والا، شوق بڑھاؤ قرآن والا، معیار بڑھاؤ قرآن والا، جذبہ بڑھاؤ قرآن والا، محبت بڑھاؤ قرآن والی، اتنا پیار کرو قرآن دے نال، اتنی محبت کرو قرآن دے نال۔ رمضان ہوئے خیر رمضان ہوئے، قرآن دی تلاوت نہ چھوڑیا کر، قرآن دی تلاوت نہ چھڑیا کر۔ مولانا عبداللہ بڈھی مالوی شیخ الحدیث گزرے نے، اللہ انہاں دی قبر کروڑا رحمتہ نازل فرمائے۔ دل دا نا چیک اپ کرایا ڈاکٹر نو، تے ڈاکٹر کہندا جی تہاڈا بائی پاس ہونا ہے، آپریشن ہونا ہے، تے تانوں نا سارے کام چھڈنے پینے نے۔ انہیں کہا میں بڈھا بندہ، میں کہڑے کام کرنا؟ انہیں کہا نہیں تسی کوئی دماغی کام کر دو بھی چھڈنا پائے گا۔ انہیں کہا میں
حدیث پڑھانا سا اے جون دا مسئلہ بنیا وہ بھی سبق میرے بند نے دل کردا پڑھان نو مگر تکلیف ہے کہنے لگے جی اس تو علاوہ بھی کوئی محنت کر دیو انہیں کہا میں کیڑی محنت کرنا کہندے نہیں میری مشین دس دی ہے تسی کو محنت کر انہیں کہا جی ہن تو پوچھ ہی لیا ہے میں صبح جد تک 10 سپارے نہ پڑھ لواں مینوں سکون نہیں آندا کنے سپارے انہوں نے کہا جی یہ چھڑنے پہن کے نہیں تھا ڈیتھ ہو جائے گی توڑی موت دا خطرہ ہے ہس کے کہنے لگے جی قرآن پڑھ دے موت آن دی ہے جی موت ایسی اگے لفظ دے پھرنے جی قرآن پڑھ دے موت آن دی ہے تو جی موت ایسی لفظ دے پھرنے ہیں جی قرآن پڑھ دے موت آ جائے اور کی چاہیے کلمہ پڑھ دے موت آ جائے نماز پڑھ دے موت آ جائے بیت اللہ دا طواف کر دے موت آ جائے مسجد نبی چ موت آ جائے مدینے چ موت آ جائے اللہ اللہ حضرات اکرامی آخری بلہ سن لو سرکار دی نات دے بارے پیار دے بارے محبت دے بارے آخری گلاں آلو تے شانو سونا سارے جہانو سونا جس نبی دے سینے تے قرآن اس نبی دی بات کر رہے ہیں میں آلو تے شانو سونا سارے جہانو سونا خالد تو سن لے آکے خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور دا امت دا آیا والی موڑے تے کملی کالی امت دا آیا والی موڑے تے کملی کالی سب نبیاں تو آلہ لوگو رتبہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا دندہ دیا چمکاں دیکھو چہرے دیا دمکاں دیکھو چن شرماوے تک کے جلوہ حضور دا دکھا دے سب نو مدینہ حضور دا سب سونیا نالو سونا چہرہ حضور دا طٰہٰ دے تاج والا آقا میراج والا سونا میراج والا خوشبواں مہکاوے تھا پسینہ حضور دا مولا دکھا دے اللہ تعالیٰ پائی عبداللطیف صاحب پائی مشتاق صاحب ملک طاہر صاحب اللہ تعالیٰ ندی محنت کوشاں کاری عبداللہ میر محمدی صاحب اللہ ندی محنت کوشش کاوش قبول فرمائے اللہ تعالیٰ دو جہان دی عزتاں برکتاں نصیب فرمائے بھائی طاہر دے والدین واسطے بھی انہاں دے والد صاحب واسطے دعا کرنا اللہ انہاں دے والد صاحب دی قبر جنت دا باغ بنائے پائی مشتاق دے والدین اللہ انہاں دی قبر جنت دے بغیچے بنائے اور اللہ تعالیٰ بھائی مشتاق دے سسرال اللہ انہاں تے بھی اپنی رحمتہ فرمائے اور اللہ حافظ حمزہ نو قرآن یاد رکھن دی ماں باپ دے صدقہ جاریہ بڑھائے فقیرانہ آئے صدا کر چلے خوش رہو لاہور والو ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوائی تو انہوں ایک گل سناؤں بھائی کاری صاحب نے کان چکے اللہ جاندہ ہے بڑی قیمتی گل دے سنا دیں ایک بندہ گیا سی ویاہ تے وہ جدو آیا نا تے آن لگا تریفاں کرنا بے واہ شادی سے کوئی کمال دی شادی ویاہ سے ایک بندہ کہندا یار گل مکدی مکا روڑا نہ پا گڈیاں چنگیاں سن کپڑے چنگے سن حال چنگا سی کھانا چنگا سی کوئی ایک گل دس انہوں نے کہا باقی ہر شے چنگی سی میں نے تو ایک بندہ چنگا لگا جن نے کہا سی روٹی کھول گئی جن نے کہا سی کاری صاحب نے میرے کانچ کیا دیتا ہے بھی جانا نہیں روٹی کھا کے جانا ہے اچھا کھانا ایتھے دینا ہے کہ جان لگے دینا ہے آجی صاحب دی والدہ واسطے عبداللطیف صاحب دی والدہ واسطے دعا کرنا اللہ بخشش فرمائے اور پائی مشتاق دے جتنے عزیز پینا پائی دنیا تو گئے نے اللہ انہوں نے قبرہ جنت دے باغ بنائے آؤں دیکھو جڑا نصیب چ کھانا لکھیا تو مل جانا ہے دعا ضرور کرو
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ ساری حاضری قبول فرما، اللہ سارے سارے دے سارے گناہ معاف فرما، اللہ ساری غلطیاں معاف فرما، اللہ میرے بھائی میاں مشتاق دی محنت قبول فرما، بھائی ملک طاہر دی محنت کوشش قبول فرما، قاری عبداللہ صاحب دی محنت کوشش قبول فرما، یا اللہ یا رحمان یا منان یا حنان یا ذل جلال والاکرام۔ اللہ دنیا آخر دیاں برکتاں عطا فرما، اللہ دنیا آخر دیاں بھلائیاں عطا فرما، اے اللہ سب نو پکے سچے نمازی بنا، سب دیاں اولاداں نو پکے سچے نمازی بنا، یا اللہ بیٹیاں بیٹے نو نمازی بنا، اللہ اولاداں دے نصیب اچھے بنا، اللہ بیٹیاں بیٹے دے مقدر نصیب اچھے بنا، یا اللہ اولاداں دے نصیب اچھے بنا، یا کریم مولا یا رحمان مولا یا رحمان مولا یا رحیم مولا، اللہ جی سب دی اولاداں نیک تے صالح تے فرما بردار بنا، یا اللہ بیٹے حمزہ نو اپنے ماں باپ دا صدقہ جاریہ بنا، دادی دادے دا نانی نانے دا صدقہ جاریہ بنا، یا اللہ سب دی پریشانیاں دور فرما، اللہ سب دی ٹینشناں دور فرما، اللہ بے روزگاراں نو روزگار عطا فرما، اللہ بے اولاداں نو اولاد عطا فرما، اللہ بے گھراں نو گھر عطا فرما، اللہ بے روزگاراں نو روزگار عطا فرما، یا اللہ بے دیناں نو دین نصیب فرما، اللہ توحید و سنت دی سمجھ عطا فرما، اللہ قرآن و سنت دی سمجھ عطا فرما، یا اللہ میرے بھائی مشتاق دے کاروبار اندر ڈھیر برکتاں عطا فرما، بھائی عبداللطیف دے کاروبار اندر ڈھیر برکتاں عطا فرما، ساڑے بیٹے ارسلان دی محنت کوشش قبول فرما، یا اللہ اس مسجد دی انتظامیہ نو جزائے خیر عطا فرما، اللہ مسجد خطیب و امام نو جزائے خیر عطا فرما، یا اللہ کریم خاتمہ ایمان تے فرمائی، آخری ویلے زبان تے کلمہ طیبہ جاری فرمائی، یا اللہ آخری ویلے کلمہ طیبہ جاری فرمائی، اللہ سب نیک اچھی موت نصیب فرمائی، یا اللہ کلمہ پڑھ دے موت آئے، اللہ نماز پڑھ دے موت آئے، یا اللہ قرآن دی تلاوت کر دے موت آئے، یا اللہ بیت اللہ دا طواف کر دے موت آئے، مسجد نبوی اندر نماز پڑھ دے موت آ جائے، اللہ سجدے اندر موت آئے، یا اللہ نیک موت نصیب فرمائی، اللہ حادثات تو محفوظ فرما، آن والی ٹینشناں دکھاں مصیبتاں بیماریاں تو محفوظ فرما، اللہ آن والی ٹینشناں دکھاں مصیبتاں بیماریاں تو محفوظ فرما، یا اللہ کریم سب نو خوشیاں عطا فرما، یا اللہ سب نو رحمت نصیب فرما، یا اللہ اپنی رحمت دے سہارے عطا فرما، یا اللہ اپنی رحمت دے سہارے عطا فرما، اے میرے مولا جتنے میرے بھائی میری بہناں ماما بزرگ ویرے ہاتھ پھیلائے بیٹھے نے سب دیے لوڑا تھوڑا پوریاں فرما، یا اللہ جتنے علاقہ بھر جو علماء آئے اللہ انہاں دی تشریف آوری قبول فرما، اللہ جو بیان کیتا گیا قبول فرما، اللہ جو سنیا سنائے قبول فرما، اللہ ساڑے مریضاں نو بیماراں نو شفائی کاملہ عاجل عطا فرما، اللہ ساڑے چ جڑے بیمار نے اللہ شفائی کاملہ عاجل عطا فرما، یا اللہ جو ہسپتال اندر داخل نے اللہ شفا عطا فرما، یا اللہ بے روزگاراں نو روزگار عطا فرما، اللہ بے گھراں نو گھر عطا فرما، یا اللہ بے روزگاراں نو روزگار عطا فرما، یا کریم مولا آخری ویلے کلمہ جاری فرمائی، یا اللہ جان کندن دی آسانیاں پیدا فرمائی، یا اللہ سکرات دیاں سختیاں تو محفوظ فرمائی، یا اللہ جڑیاں اولاداں بگڑ گئیاں ماپیاں دے نافرمان ہو گئے اللہ ہدایت عطا فرما، یا اللہ جڑیاں اولاداں بگڑ گئیاں نافرمان ہو گئی اللہ ہدایت عطا فرما، یا اللہ کریم بیٹیاں بیٹیاں دے نصیب اچھے بنا، یا اللہ ماں باپ دی خدمت دا جذبہ عطا فرما، اللہ جڑے تیرے دین واسطے خرچ کر دے یا اللہ چولیاں بھر بھر کے عطا فرما، یا اللہ جنہوں نے دیتا ہی اپنے دین واسطے خرچ کرن دا جذبہ تے حوصلہ عطا فرما، یا اللہ جڑے تیرے دین واسطے خرچ کر دے نے یا اللہ اپنے دین واسطے خرچ کرن دا جذبہ تے حوصلہ عطا فرما،
یا اللہ جڑے خرچ کردے نے اور زیادہ عطا فرما، چولیاں بھر بھر کے عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔ بیٹھ جاؤ، سب بیٹھ جاؤ۔